ارزقا تو انمت اهو في حات طويل. يا رب محمد وال محمد حاضرين مجلس تے صغیرہ کبیرہ گناہ اللہ امین سارے والدین دے گناہ معاف سارے مرحومین دے گناہ معاف سائیں جاز نو تکلیف ہے مالک شفا دا بانیان دیاں جو دعاون مالک مستقر پردے والے وارث قائم دا جلسو اللهم صل على محمد وعلى محمد بعد وفاة هيجي اصلي جي مجلس دي باني ان ڈھک سارے جاكو عابد شاہ لکھائی اوئی بارہ وجہ پڑھنے جاكو جمشید بھائی لکھائی اوئی بارہ وجہ تے بھائی صفدری بارہ وجہ ساڈا گھر علی پور ساڈا وطن اے مہمان اے بھائی صفدر شاہ صاحبی مہمان آئی دور دے آیا نال ذاکر زیادتی نہ کرے وطن والا اچھی بات نہیں ہوندی حکم دیتا نے جیسا کچھ شام سنا چاچا جی ممبر تے بیٹھن جعفری صاحب بزرگن سید پورینا کول انشاءاللہ زندگی وفا کیتی میرے پیو دا پتر جمشید پہلی مجلس میں انہاں دے والد صاحب کولو جان دے کوئی نہیں میں بالم جڑے بھی عزادار اکھی دا وضو کیتی بیٹھے مالک بھائی او سیدائی میں نوکرانی دا پتر میں غیر سیداں ترائے دین مومن اوکھا منیند ہے پندرہ ازانہ مخدوم بلال سے بندے اوکھا منیند ہیں میں نوکر ہاں کہ محمد بادشاہ جی تسا سیدو میں تھوڑا کو شخصاً جاننا بے سید کچھے بیٹھن جنہاں کو میں نے وارث تہن نا یار طیب شاہ جی اے میرے بدے ہاتھ ہیں عربی صاحب بسے بزادار جتھا جتھا اے پیغام ہیں دا پہ جاڑا صاحب پہ پڑھیں شام دا بازار ایک تازہ زوار رہی چاچا شام دا وہاں کا قبلہ تو ساں عالمو تو میں زوار شام دا ذاکر پڑھ دین وے میری سینی ترائے دیں شام دے بارو کھڑیاں رہیاں بعض خطبہ ذاکر ان چپڑ دین بھئی باب و ساتھ تو دربار یزید میری سین کیا بیٹھا کریں کرے سنتر نلندار میں بالکل ہی مختصر پڑھوں ستارہ اذانہ جاڑا صاحب فرمایا پندرہ ہو تھوڑیاں دن جدہ دو اذانہ دا چاچا اضافہ تھی ہے نا بھائی سب طرف کیا دا قبلہ میں پندرہ تو سچین دا اسا دو اذانہ ودا چھوڑی ہے ادھے میں ودھائیاں نہیں پندرہ تو سنیس بابو ساتھ تے دو اذانہ بازار کو عبور کریں دے جنہیں سید وقت دسی ہے بارہ تیرہ منٹ اگر کافلہ اووی سالار تے سوال کریں دا ونی گلہ پوچھ دا ونی اگر مرد ونی دو اڈائی منٹ مستور دے پانچ سات منٹ کوئی پوچھ دا دا سین دا ونی تا بارہ تیرہ منٹ او زوار شام دا بولے ہو سکے قبلہ فجر تزوے دو ازانہ تے فاصلے نو گھنٹیاں دا اللہ کے عزیز تو زواری کر کے آیا کھڑے تیرا دل نہیں کیا میں
لیندا جنا عالیا شام دے بازار چ گزریے ایک لاکھ بندہ ڈھول وجاوا 6000 عورت نچن والی آئی اتھاوی ملکاں دے بدمعاش کٹھے آئے نگلے راہ نائل دین دے پچھلے دھکے دے جتنے عزادار جنہی تامم کیتا ہے کہیں لنگر اچھ کہیں نیاز اچھ کہیں پانی دی سبیل دا کہیں سپورٹی دا مالک سارے ان کو اجر دے وے میں بازار کسرت نال پڑھے 23 سال میں کتھی گئے میں پڑھے سید دھیر بازار لیکن علمہ تحتے تہاڈے علاقے چ دوجا چوتھا سال اسی میں لگا میں تہاڈے لوگ سخت مصائب نہیں سن دے جڑا میں کثرت نہ لا کے پڑھے میں شاہ جی بازار چ کدی سخت روایت رواون واسطے نہیں پڑھی لیکن اے دے دکھ تے اوکھے ہن بازاراں دے جڑا اکبر کو برچھی لگدی دے کہ خون نہیں رونا پھٹی کو بازار چ جڑدا وے کہ 40 سال رت شام چپٹی نال آدھی پوچھ لیے کون جنہیں لاتا نہ دیکھا
شہر دے باہروں کھڑیاں اے عام نے علی دیاں دھیاں حسین دیاں بھیڑیاں تو تے جاننا اے اوہ تے بدر وچ علی سارے کیسے کیسے جوان مارے اسا علی تو بدلے نہیں لے سکیا قسمت نال علی شاہ آئیے چاچا ایک کمینی عورت لکھیا میں چھت پتھر نال بھری ہوئی میرے بوئے تے آسی تے میں پتھر بھرے سا بھئی آدھیے میں ڈھیر سارے پرانے کپڑے نال آگ لے سا میں آگ دے شولے بھئی آدھیے میں ڈھیر سارا پانی گرم کر سا ابلدا ہویا پانی میرا بابا مسائے بین دے رنگ وچ پڑدا جے ترائے دفعہ بھرا دا دامن رکھ کے معصوم پوچھے ویر کیڑا ملک جتھے آگ تے پتھراں دی بارش ہے تے سجاد آکھیا روا نہیں عشق شام سدے پھر لوگ بازار پڑ دے بھائی جان میں تے تذکرہ کیتا جاڑا صاحب دے حوالے نال شام دے بازار دا میں وقت ہی دسیا او ایک جملہ دین بازار میری جرت نہیں جو میں سید تے سیدادیاں کو بی بی دا شام دا بازار سنا ما ایک جملہ دین ہر گھر دیاں درخواست یزید کو موجود ہیں جڑے قیدی آئے نا سارے بوہے تے ضرور آئے اسا بدلے لگنے وسد ویلے دی کنیر نام ہندا میں بی بی دے دنال وعدہ آئی جدا اعلان سنے جو پتھر مارو باغی دیاں بھیڑی آ گئیاں ساریاں تماشا ویکھن احسان لاوے تو تماشا ویکھن بازار احتجاج چاچا وسایا ایک تری توجہ واسطے جملہ دا میں شاید کہ ڈھیر دفعہ پڑھے اے لفظ پہلی یا دوجی دفعہ پیا دوسا بھائی جان ہائی رسول دا پوتر دیکھو باغی ودے سے دینے انعام لون وچ ڈھیر مسلمان دی تعداد ہے جڑے رائے تے بسر دیاں جاگیراں دے انعام دے لالچ شام آئے تری عیسائی جوان ہیں جڑے یزید دے دربار چاہے اے بازار سجدے ویکھ کے نکال کٹھے تھیندے ویکھ کے ذا کیا اور ات جلے تری جوان لائن سادے تے اعتراض نہ کیتا کرو تائید سمجھاونا ہوئے تنقید نال بندے کو سمجھ نہیں آن دی بندے کو اصلاح یا طور تے سمجھاونا چاہی دے پڑھا نالا کوئی ممبر تے اکل کل کوئی نہیں ہوندا کم جلے بازار سجدے دیچھے تے کمی آن دی اندر خاصتا بیسا ہے اوہت تے بدر والے بدلے لمنن تری عیسائی وفد بنا کے دربار چاہے پوچھے انہیں کون مرائی مرا کے باغی کیوں ہلائی کون ہیں جنہ بے مکنا بے ردا ہاتھ رجھے ہوئے تے کون ہیں جنہ دے سانگن تے سر سوار ہیں اور سے نے کمینہ فخری انداز نال بولے ہیں بے توادا کلا بند ہے اور سارے نبی دیاں دھیاں اور سارے نبی جا پھوترے تو ستا عیسائی ہو تو دیتا لا ہی نہیں بندہ حضر کے دے فخر نالا کے جو عیسائی ہو تو دیتا لا نہیں بندہ سادے کلیسے چرچچ کی سادی سواری دا سوم موجود ہے ایسا عیسائی سوم دی بھوڑ اکھی دا سرما بڑے میں تو تو سب کو بازار پھریں دے جنی ماد جنازہ ادرار دے دے چلے اور مسلمانوں حیال کرو ایسا آپ پہ نہیں آئے ترائے راتی عیسیٰ خواب اچھ زیارت کرے سج گئے بازار پتھر مارو باغی دیاں بہن آ گئیاں ہر کے اعلان سنے سید آدھا جی میں ہندا سنائے کہ نہیں سنے علی پورا لے آرام پہ کریں دیا آرام بھول گئے پیرا تلو زمین گل گئی اٹھی دوڑی محل دے دروازے تے لگی آئی سید آدھا جی توجہی پہ ساختہ آئے نکلوے سے اپنے آپ نو کھڑیا دی نا اینی بازار بدال یا ناراض اللہ رحم فرماوے یار اللہ تری ہائے عبادت دے سبحان ماں ماں سیدہ دی جڑیاں پردے چ موجود ہو جڑیاں واسطے کھڑے چوائیاں بیٹھیاں جلیاں دے گھر نوکر تے نوکرانیاں کام کرے دی اللہ جی مجلس موکے گھر جوے آئے تاری نوکرانی نظر ہونا ہوئے پکا مو کر کے جھڑا گریوے آئے کہیں دا پوترا کہیں دا بھیرا داوے نال پہ آدھا گئے گزرے دورے چھنا
چہرے میں دیا ہے چہرے نظر لائے لاندے لگ
پہلی دفعہ روایت ملیا کت سمند والے والے دے جلسے تے پڑھی آئی مالک میرے حصے دی مجلس مکھ گئی آئی جینے جو پہلا ہندی ہے سجاد نو رات راندا لکھا ہے نال دی خریدا لا دی میں قیدی نال بول رہا کنیز احدی تو ملک ہے او مجرم ہے تو شہزادی ہے او قیدی ہے تیرا ہاتھ آزاد سر تے لے آوے پٹھے ہاتھ تماچا مارے ادی بکواس بند کرو جیڑا مجرم ہوندا ہے قرآن رحل چھوڑیے
چادر منگائی ہے اکبر دی ماں دا نا چھا کے ادے تو میری بہن اے اے چادر ای سر تے رکھ لے تے اندر لگی جا اکبر دی ماں چادر تو لئی بیٹھا ای کتے تو گل کیتی ہے ادی اے میں کو بہن لا سا دے او تو کا